اب میں بلا تاخیر وقت کو مد نظر رکھتے ہوئے استقبالیہ خطبے کے لیے دعوت دینے چلا ہوں۔ اسی مدرسہ کے امام و خطیب حضرت مولانا غلام اللہ علی چشتی صاحب کو کہ وہ آئیں اور مختصر وقت میں استقبالیہ خطبہ ارشاد فرمائیں۔ حضرت مولانا غلام اللہ علی چشتی بیداری کا ثبوت دیتے نعرہ تکبیر، ہاتھ بلند کرتے بھائی، ہاتھ بلند کریں گے انشاءاللہ چرچا ہوگا، آسمانوں پہ بھی چرچا ہوگا۔ نعرہ تکبیر، شان رسالت، شان رسالت، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، عظمت اہل بیت، حسینیت، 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 یزیدیت، یزیدیت، تیرا حسین میرا حسین، تیرا حسین میرا حسین، تیرا حسین میرا حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، نعرہ تکبیر۔ انتہائی واجب الاحترام دوستوں، بزرگوں، نوجوان ساتھیوں، سب سے پہلے میں بہاری شہر کو اور چوتھلی کو آنے والے تمام بزرگ نوجوان دوست احباب کا تہہ دل سے مشکور کہ انہوں نے ساری پہلی شعار لبیک کہتے ہوئے تشریف لے لیا ہے۔ اللہ پاک سب کا آنا قبول و منظور فرمائے۔ دوسری درخواست میں کروں گا استاد محترم حضرت مولانا قاری محمد آصف زبیر صاحب مجمع اندر تشریف فرمانے، میری درخواست ہے کہ جناب میرے کو تشریف لے آئے، اسٹیج پہ آتے ہو، آجو بن سکتے علماء حضرات، اساتذہ اکرام جنہوں نے سبق سنانا ہے وہ تو پیچھے بیٹھے، علماء اکرام انشاءاللہ
منٹ میں سبق سنانا ہے تو اپنا پہنچا کرنا کرنا انشاءاللہ. جس میں بندہ کوئی کتاب چاہ یا کوئی قوم فلٹ لکھتا ہے اور پوری ذمہ داری کے نام مدد کرتا ہے کہ بھی ایسے گھر میں کار کرتی ہے نا یہ شک ہوئے پتا میں اگر میرے 15 منٹ نہیں کرنا تو 14 منٹ میرے نے 1 منٹ کاٹا ہے تو سبحان اللہ تو بندہ یہ کہتے ہیں یار یہ میں بڑی محنت کر تو کوئی رات نہیں کرتا نہیں کیوں رات نہیں کرتا بھائی میں بڑی کتاباں لائبریریاں کھول کھول کے لکھی ہے ایک ایک لفظ میں ذمہ دار ہوں اگر میں خلاصہ کرتا ہوں بندہ یہ کہنا چاہتا ہے کہ جیڑا کتاب چاہ جیڑا پمفلٹ جیڑی کتاب میں لکھ دیتی ہے یہ شک کرو. محترم جناب چودھری محمد مصطفیٰ صاحب سے خوش آمدید کہتے ہیں. جناب سٹیج سے تشریف لے گیا اے ماشاءاللہ ساڈے قانونی مشیر ہے سبحان اللہ کرے اللہ پاک کرے قربات مال عزت برکت دے عظمت عطا تے کہتے ہیں جو میں لکھ دیتا ہے شک کیا لگا شک کوئی ایک عام بندہ یہ کوئی کتاب کوئی پڑھ لکھے کتاب چاہ کوئی پمفلٹ لکھے او بندہ نے گل سمجھے کہ شک کوئی نہیں اللہ کہتے ہیں میں لکھے قرآن سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا لگا اللہ کی کہنا قرآن ہم میں دوسرے قرآن کی تلاوت کرنے واسطے بیٹھ کر بسم اللہ الرحمن الرحیم پڑھنا سبحان اللہ انہوں نے تھوڑا کر دسو قرآن پاک شروع کتوں ہے بسم اللہ الرحمن بسم اللہ الرحمن الرحیم اختتام ہوئے من الجنت والناس یعنی ہم بسم اللہ کی بات کر ادھر والناس کی سینہ لگ کر انہاں دونوں لفظاں انہاں دونوں حرفاں آپس میں ملاؤ تے کی بنیا بس رب نے انہاں دونوں حرفاں دے اندر پورا قرآن لکھ دیا. اللہ کہندے نے پڑھن تو پہلے وہ قاری آیا جلسے جب بیٹھ کے سنن والے مسجد جب بیٹھ کے پڑھن والے میرے قرآن کا اقرار آباد وچ کری میرے قرآن کی تلاوت آباد وچ کری اے صحابہ دا تذکر آباد وچ کری پہلے مننا پڑے گا الف لام میم ذالک الکتاب لا ریب فی لا ریب فی لا ریب فی لا ریب فی اے تو کتاب لکھے تو قرآن کا بچا لکھے تو پمفلٹ لکھے تے تینوں مان ہوندا میرے لکھے وچ شک کوئی نہیں. اللہ کے اندر میں دو جہانوں دا رب میں دو جہانوں دے قادر اج میں بھی اعلان کردا ذالک الکتاب لا ریب فی اس کتاب وچ شک کوئی نہیں. میں کیا سوال ہے اکاڑے والے سوال کرتے تیری کتاب وچ شک کوئی نہیں. قرآن وچ ذکر دشمن مصطفیٰ دا قرآن وچ ذکر اصحاب مصطفیٰ دا قرآن وچ ذکر منکر مصطفیٰ دا قرآن وچ ذکر منکر صحابہ دا قرآن وچ ذکر دشمن صحابہ دا تو کہندے شک کوئی نہیں. اللہ کہندے اعلان کر دے ذالک الکتاب لا ریب فی پڑھنا شروع کر جس ویلے ذکر اصحاب دے دشمن والے جس ویلے ذکر مصطفیٰ دے دشمن والے جدوں ذکر مصطفیٰ دے منافق والے جدوں ذکر صحابہ دے دشمن والے مننا پئے گا انہاں دے کفر وچ شک کوئی نہیں. جدوں صحابہ دا ذکر ہے مننا پئے گا ان کی سچائی وچ نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ عظمت صحابہ عظمت اہل بیت نعرہ تکبیر. میں انشاءاللہ انشاءاللہ میں کہتا ہوں میرا چڑھیا ہوا ہے جا رہا ہے رسول اللہ دربار لکھا ہے تے جنہاں نے مصطفیٰ کے سامنے بیٹھ کے قرآن پڑھا سبحان اللہ اسی بس سہا پڑھیے صحابہ نے بس سہا کی تلاوت بھی کی ہے بس سہا دے چہرے کی زیارت سبحان اللہ
शान रिसालत मौलाना गुलामुल्लाह अली चिश्ती सर बकम सर बुलंद सर बकम सर बुलंद सर बकम सर बुलंद नारे तकबीर जिना कीतियां मोहब्बत मुस्तफा सुभान अल्लाह जिना कीतियां मोहब्बत मुस्तफा जिना बैठ के पहले सामने अल्लाह के जो सोने इन्होंने भी किया नबी का एहतराम भी जरूरी है और वालिदैन का एहतराम भी जरूरी है दोनों का एहतराम अल्लाह कहते मैं इतना कादिर जे मैं सुभान दे मोल ला दिया मायने लाल जमे आनी के रास बंदे नु या बच्चे नु तुम पते को यही अता कर दे अल्लाह कहते जे मैं सुभान ना बंद करवान दे आवा ते मोल ला दिंदा ते जे मैं बुलवान दे आवा ते पत्थरा तो मुस्तफा नु सलाम सुभान अल्लाह माशाअल्लाह। अल्लाह कहते मैं कादिर अल्लाह कहते मैं इस तेरी कादिर अगर कोई वालदा दी तौहीन करके ते होवे भी साहब की सुभान अल्लाह ते जिस दुनिया तो जान लगे ते आप तरह दी या रसूल अल्लाह अलमा दे आखिरी वक्त ते सुभान से कलमा जाने दो लोगों ने कैसे बात है शान सुना के चला लगा कि सुभान अल्लाह कह उन्होंने कहा अच्छा बिलाल जाके गया वालदा ने जिंदा नहीं किया इंतकाल कर गया और हजरत बिलाल हुजूर ने क्या जा वेख किया कर लगे कीते मैं करने लगा रब ने इस वाक़े के अंदर सारे अकीदे साफ करके रख दिए रब ने के माहौल ने के जा ना बिलाल वेख किया मालूम होया हुजूर को पता नहीं सी इनमें गैब किन्नू है अल्लाह पहले हो इल्मे गैब दा इख्तियार किते कोल अगर महबूब ने हुंदा इल्म बिलाल अगली गल आप कहते बिलाल ने आगे कहते यार मतलब वालद दुनिया में रुखसत हो गया वालदा है आपने हमें बिलाल भेजा कि अगर जब वालदा चल के आ सकती है तो आ जाएगा अगर नहीं ना आ सकती तो मैं चल के जाने तैयार ते जेड़ा हो हाजिर ना बोलो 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 वो जानते हैं नहीं वो तो मौजूद होता है मालूम है हुजूर हाजिर नाज़िर है रब हाजिर सुभान अल्लाह। हज़रत बिलाल करके जाके क्या मां हुजूर कहते आ सकते थे आप वरना मैं चल के जाऊं आगे दूंगा तो सहाबी है रसूल से सुभान अल्लाह उठाते बैठे अंदर दिखा दो सुभान अल्लाह हज़रत बिलाल जाके कहने लगे अम्मा हुजूर दा पैगाम लेके हुजूर कहते थे आ सकते हो ते आ जाओ वरना मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि मैं खुद चल के आने लई तैयार अलमा दी वाला देखा जो आंसू आगे रो के कहने लगे बिलाल जा ना जा के मेरे महबूब नु कह दे मैं आशिक कमली वाले दी सुभान अल्लाह मैं आशिक वाले दी जुल्फा वाले दी मैं आशिक माल बसर दिया अखियां वाले दी मेरा कीता ते जान जा के मेरे महबूब नु कह दे जो होता है आशिक वो जाता है दर पर नबी को घर घर बुलाता सुभान अल्लाह। जो होता है आशिक वो जाता है दर पर नबी को दर दर
جو ہوتا ہے عاشق بجاتا ہے دربار انہیں بدل لگا ابو بکر مصطفیٰ دے دروازے تے عمر مصطفیٰ دے دروازے تے عثمان مصطفیٰ دے دروازے تے علی مرتضیٰ مصطفیٰ دے دروازے تے کرتے بس نہیں اور نوریا دا سردار مصطفیٰ دے دروازے تے اسرافیل آئے مصطفیٰ دے دروازے تے اسرائیل آئے مصطفیٰ دے دروازے تے ابو بکر مصطفیٰ دے دروازے تے جو ہوتا ہے عاشق بجاتا ہے دربار عمر مصطفیٰ دے دروازے تے جو ہوتا ہے عاشق بجاتا ہے دربار عثمان مصطفیٰ دے دروازے تے جو ہوتا ہے عاشق بجاتا ہے دربار علی مصطفیٰ دے دروازے تے جو ہوتا ہے عاشق بجاتا ہے دربار پھر ہجرت والی رات میرا محبوب چل کے صدیق کے دروازے تے لے کے عرشہ والے گانے والے پوچھتے اج جو جہان کا سردار چل کے صدیق دے دروازے تے کیوں گیا آواز آئی جو ہوتا ہے عاشق بجاتا ہے دربار جس ویلے باری صداقت دی آئی صدیق چل کے مصطفیٰ دے قدماں وچ آ گیا باری نبوت دی آئی مصطفیٰ چل کے صدیق دے نعرہ تکبیر شان رسالت شان رسالت عظمت صحابہ عظمت صحابہ نعرہ تکبیر رب نو محبوب دے ہر ایک یار نال پیار ہر ایک یار چن کے رب نے چن تے ایک ایک دی صداقت دیا تمہاں اپنے قرآن وچ پہنچا سبحان اللہ ایک ایک صحابی اور آپ نے میں ساتھ لے کر گل ختم کر لوں لیکن ایک گل جملہ یاد رکھنا سانو اپنے شاگرداں دے مان ہے لیکن مصطفیٰ نے اپنے صحابہ قرآن پاک ہے نا الحمد تو لے کے بناس تک علماء بیٹھے کے بڑا حضرات بیٹھے بے قدر پورے قرآن پاک وچ الف کتنی واری ہے الف کتنی واری ہے لیکن ایک مزیدار کرنا تو دس دیا الف قرآن میں جتنی بار بھی آیا ہے کھلوتا ہی نظر الحمد تو لے کر ناس تک قرآن جتنی دفعہ بھی نظر آیا الف کھلوتا ہی نظر آیا کبھی باؤل کھلوتا نظر آیا کبھی نام نال کھلوتا نظر آیا کبھی عین نال کھلوتا نظر آیا یا اللہ یہ قرآن ہے پورے قرآن ہے صرف الف ہی کھلوتا ہے اللہ کے دل میں قرآن دا پہلے دار الف نو بنا کے تے الف دیا قرآن ہے ڈیوٹیاں لگا دیا دونوں کی نگرانی کرنی ہے ایک ایک حرف دی اور پورا قرآن پورے پاکستان میں جس مرضی مسجد دے اندر ٹر جا جتنے بھی بیٹھے گا الف کھلوتا نظر آئے گا اللہ کے دل محبوبہ اگر سورت وچ بیٹھے گا الف کھلوتا نظر آئے گا آیت وچ بیٹھے گا الف کھلوتا نظر آئے گا جتنے بھی بیٹھے گا الف کھلوتا نظر آئے گا محبوبہ پریشان نہیں ہونا جس طرح قرآن کو الف عطا کیتا تینوں صحابہ عطا کیتے قرآن الف سورت وچ بیٹھے گا الف نظر آئے گا آیت وچ دیکھے گا الف نظر آئے گا سطرت دیکھے گا الف نظر آئے گا جب مصطفیٰ دی زندگی بن بیٹھے گا صحابہ نظر آئے گا بدر وچ جائے گا صحابی نظر آئے گا اور وچ جائے گا صحابی نظر آئے گا حنین وچ جائے گا صحابی نظر آئے گا خندق وچ جائے گا صحابی نظر آئے گا اللہ نے دل میں توبہ پا چڑیا ماں نے لال جمنے والے جڑا قرآن کو الف نو جدا کر دے محمد کو صحابہ نعرہ تکبیر شان صحابہ عظمت صحابہ مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر خلافت راشدہ خلافت راشدہ نعرہ تکبیر میرے زندگی چ بے شمار سفر بے شمار لیکن دو سفر دیا رب نے تو مانچ ایک ہجرت والا ایک میرا
بے شک فرق اتنا ہے جدو معراج اللہ تے رب نے نوریاں دے سردار کیا جا کے محبوب نو اٹھا نوریاں دے سردار کو کیا جا کے دو جہاناں دے سردار کو اٹھا تے نال لے گیا تے جس نے ہجرت دی واری اللہ نے کیا دو جہاناں دے سردار نو جا تو صحابہ دے سردار کو اٹھا سبحان اللہ سبحان اللہ تے جرا معراج چنا رسول سدرۃ المنتہا تے جا کے کہنے کملی والا میں نہیں جا سکتا تے جرا ہجرت والی رات دا رسول سبحان اللہ او ہر میدان کہ اج بھی جے دیکھے تے روضہ رسول مصطفیٰ سبحان اللہ اج بھی روضہ رسول مصطفیٰ اس ویلے سواری کی ضرورت ہے جبریل کا کمرے والے روکنا لگا کرنا تو سواری لگا جس سے ہجرت والے رات سواری کی ضرورت ہے صدیق کا لگا کمرے والے اور میرے دیا سواری کی ضرورت اگر حاضر ہو تو صدیق شان سے کم پر تارا ایمان تازہ کر دے گا سبحان اللہ صدیق دیا تمہا قرآن میں کہ جہانا دے علم نو جانتا ہے جو ہونے تو جانتا ہے قیامت تک جو واقعات ہونے تے تو علم ہے تے تو سارا قرآن ایک کوئی دفعہ کیوں نہیں بھیج دیتا بھیج نہیں سکتا ترا بھی جبریل کو چکیا نہیں سکتا جبریل کو سارا قرآن ہے چکیا نہیں سکتا جتنا جبریل برداشت کر سکیا میں اتنا اتنا بھیجتا ہے اور صدیق سے دیوانے سبحان اللہ کہہ دے رہا میں کہا میں سلام کرا صدیق تیری انبیاء میں سلام کرا صدیق تیری صداقت نو میں سلام کرا صدیق تیری عظمت نو اور دنیا دا سردار ہو کے وہ ایک قرآن نہ چک سکیا تو صحابہ دا سردار ہو کے ہجرت والی رات دو قرآن چک کے لے گیا ایک قرآن صدیق کندھیاں تے بٹھا کے لے گیا دوسرا قرآن سینے تے بسا عظمت صدیق اکبر مقام صدیق اکبر شان صدیق اکبر مصطفیٰ کے ہم سفر مصطفیٰ کے ہم سفر نعرہ تکبیر اس واسطے میں ان کا حکم کروں اسی صدیق کی عظمت بھی قائل ہوں کہہ دو ہاتھ چکو جرا صدیق کی عظمت کا قائل کون نہیں ہاتھ چکایا اسی امت ہے ایک بھی قائل ہوں اسی سارے صحابہ اسی سارے صحابہ کی عظمت ہے ساڑھا ہی جدوں تک قرآن باقی رہے گا صدیق کا شان بھی باقی رہے گا علی کا شان جدوں تک قرآن باقی رہے گا اسلام باقی رہے گا انشاءاللہ تعالی جدوں تک قرآن باقی رہے گا امی عائشہ دی طہارت دیاں قسماں تے گواہیاں قرآن دیتا کوئی ماندا مننے کوئی نہیں ماندا تے نہ مننے قرآن جیڑا قرآن دے تلاوت کرتا جائے گا صدیق دے حضرت بھی قرآن میں بلند ہوتے رہ گئے تے عائشہ دی طہارت تے قرآن میں بھی بلند ہوتے رہ گئے کتنا بلند مقام ہے پایا سبحان اللہ سبحان اتنا بلند مقام
माशाअल्लाह जज़ाकुम अल्लाह नारे तकबीर समझ आ रही थी, मजा आ रहा से, जाग रहे आप खड़े करो जने जने सुनते हैं, थोड़ा थोड़ा आगे हो जाए ताकि बच्चे आने वाले आसानी हो जाएगी, थोड़ा